ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن سيدنا وحبيبنا وكريمنا ورؤوفنا ورحيمنا وملجانا ومأوانا محمد وعلى آله وصحبه وأهل بيته أجمعين. سبحان الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نقل القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الهدى بزرگتوں ہی قصہ مختصر. گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناقصانہ پیر کامل کاملانہ رہنما. امداد کن از بند غم آزاد کن کر دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر. قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. محبت نال درود و سلام پڑھیں. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رحمۃ للعالمین. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ. طه دی شان والیا ارے شان تے جان والیا. طه دی شان والیا ارے شان تے جان والیا. طه دی شان والیا ارے شان تے جان والیا. شان تیری بلے بلے
شان تیری بلے بلے رب وی درود گھلے رب وی درود گھلے پیریاں دے پیراں تھلے چدرا وچھان والیا طٰہٰ دی شان والیا عرشاں تے جان والیا طٰہٰ دی شان والیا عرشاں تے جان والیا۔ حمد و صلاۃ و بعد میرے واجب الاحترام بزرگوں دوستوں بھائیوں، تمام تعریفاں وڈیائیاں کبریائیاں اللہ وحدہ لا شریک دے واسطے نے۔ امام الانبیاء فخر الانبیاء والی کون و مقام صلی اللہ علیہ وآلہ وسلم دی دربار اقدس دے اندر بے حد بے پناہ درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرنے تو بعد آقا حضرات دے سامنے 15ویں سپارے دی پہلی آیہ کریمہ طیبہ طہرہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ دعا کرنے اللہ تعالیٰ حق بیان کرنے دی توفیق عطا فرمائے، سن سنا کے اللہ مینوں تے تانوں عمل دی توفیق عطا فرمائے۔ سارے کہہ چھڈو آمین آمین۔ عزیزان محترم، اللہ وحدہ لا شریک نے تواڈے تے میرے مصطفیٰ آمنہ دے لال صلی اللہ علیہ وآلہ وسلم نو عرشاں تے بلایا اور تواڈے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو اللہ رب العالمین نے معراج شریف کروائی۔ بے شک پہلے بھی انبیاء کرام نو اللہ رب العالمین نے معراج کرائی، لیکن تواڈے تے میرے مصطفیٰ دی معراج پاک پہلے سارے نبیاں تو جدا کرنا ہے۔ حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو اعلان نبوت کیتا اس دن تو کافرہ نے حضور جانا صلی اللہ علیہ وسلم اور صحابہ اکرام تے ظلم و ستم دا بازار گرم کیتا ہویا سی، حتیٰ کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ نو ہی انہوں نے نہ چھڑیا اور آقا کریم صلی اللہ علیہ وسلم نو طرح طرح دنال پریشان کر دے۔ جدوں تواڈے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے چچا جان جناب ابو طالب آپ اس دنیا تو چلے گئے، علی حیدر قرار شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے والد محترم حضور جانا صلی اللہ علیہ وسلم دے چچا دے وصال تو بعد کافران اور بھی کھل مل گئی کہ ان جناب ابو طالب جنہ دے چہرے دی وجہ دے نال منہ ویکھن دی وجہ دے نال اسی کوئی نرمی اختیار کر دے سا، جناب ابو طالب ہی چلے گئے تھے، ہونے اور بھی زیادہ سخت ہو گئے۔ تواڈے تے میرے مصطفیٰ تشریف لے کے آ رہے نے، کافران نے گلاں کیتیاں، حضور بڑے رنجیدہ ہوئے تے رنجیدہ جب حضور جانا صلی اللہ علیہ وسلم چلتے چلتے اپنی کشانہ نبوت تے پہنچے نا تے دل دے اندر حضور جانا صلی اللہ علیہ وآلہ وسلم نو خیال آیا کہ کاش آج میرا کوئی ہوتا تے میں انہوں اپنا دکھ سناندا۔ میرے تو مراد ہے کہ میری ماں ہوندی، میرا باپ ہوندا، میرا دادا ہوندا تے چچا سی جی دی کفالت میں جو حضور رہے وہ بھی دنیا تو چلے گئے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم رات دے ویلے اپنے چچا ذات بہن میں ہانی دے گھر جا رہے سن تے دل دے اندر مکے دی گلیاں دے وچ چلدے چلدے نا کہ دل دے اندر خیال ہویا اے جڑے کافر گلاں پہ کردے نے کاش اج میرا بھی کوئی ہوندا تے میں بھی اپنے ٹکڑے سناندا۔ قربان جاواں نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، بھائی ٹر جاوے نا تے ماں پیو دلاسے دیندے نے کہ پترا گھبرا نہ، اسی بھی تیرے سر تے بیٹھے ہاں۔ بیٹی دا خامد ٹر جاوے تے ماں پیو دلاسا دیندا ہے، بھائی دلاسے دیندے نے پترا گھبرا نہ، اسی تیرے سر تے بیٹھے ہاں۔ ماں باپ سراں تو ٹر جان، چاچے تے مامے دادکے نانکے دلاسے دیندے نے، تسلیاں دیندے نے کہ گھبراؤ نہ، تہاڈا باپ تہاڈے سر تو چلا گیا یا تہاڈی ماں چلی گئی
پھوپھیاں دلاسے دینیاں نے، خالہ جڑیاں نے، ماسیاں جڑیاں نے وہ دلاسے دینیاں نے کہ گھبراؤ نہ، اسی تواڈے سر تے بیٹھیاں ہیں۔ قربان جاواں، دنیا دا جیڑا بھی رشتہ ہے دنیا تو ٹر جاوے، دوسرے رشتے انہوں تسلیاں دیندے نے۔ میں قربان جاواں آمنہ دے ذات دی شان تو جدوں تواڈے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو دلاسے دین دی واری ہے، کائنات دا ہر رشتہ ایک دوسرے نو دلاسے دے وے، رب فرماندا ہے سونیا گھبرا نہ، میں رب جی تیرے نال۔ سبحان اللہ۔ رب دلاسے دے رہے ہیں کہ سونیا گھبرا نہ، میں رب تیرے نال۔ جدو رب تعالیٰ دلاسے دیتے سونیا گھبرانا کیوں؟ تو یہ دل دے وچ خیال کیتا اج میرا کوئی ہوندا سونیا میں رب جی تیرا، آجا اج عرشاں تے اج میں رات تینوں اپنے کول بلا کے میں تیرے نال گلاں باتاں کراں تاکہ جڑے تیرے دلاں دے اندر دل دے اندر غم اور پریشانی سونیا دور ہو جائے۔ تیرے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ نے اے حضور سوچتے جان گئے نے۔ ہانی اپنے چچا کا بہن دے گھر دے اندر آرام کیتا ہے۔ اللہ نے فرمایا جبریل آج رات سمانہ نو سجا دیتا جائے، جنت نو سجا دیتا جائے، پورے گورو غلمہ اور ملائکہ نو حکم دے دیتا جائے کہ آج نوے لباس پہن لین، جنت نو سجا دیتا جائے تے سارے فرشتے سارے ملائکہ جڑے جڑے میری عبادت دے اندر مشغول ہیں اپنی عبادتاں چھڈ دیو، اے رکوع دے اندر جڑے نے، سجدے دے اندر جڑے نے، قیام دے اندر جڑے نے، سارے چھڈ کے نا اج میرے محبوب دی آمد دے تیاریاں کر لو، میرے یار دی استقبالیت دی تیاریاں کر لو۔ رب نے فرمایا جبریل جا کے میکائیل نو حکم دے رزق دی جڑی ہے نا تقسیم بند کر دے، اسرائیل نو حکم دے کہ آج دی رات کسی دی روح نہیں قبض کرنی۔ اے جبرائیل ساری کائنات دی قبراں دے وچوں عذاب اٹھا لیا جائے، آج جنت دے دروازے کھول دیتے جان، جہنم دے بند کر دیتا جان، آج میرا یار پیدا اسا رج کے خوشیاں منانیاں نے۔ اور اللہ نے فرمایا جبریل آدم تو لے کے عیسیٰ تک سارے نبیوں کو بھی حکم دے دیتا جائے، سارے نبی میرے یار میرے حبیب مصطفیٰ جان رحمت دے استقبال واسطے تیاریاں کر سکتے۔ شاعر تھے کہنا صفا بن کے کھلونا اے نبیوں نے رامل کے بینا ولیاں نے، اے صفا بن کے کھلونا اے نبیوں نے رامل کے بینا ولیاں نے، محبوب دا سارے عرشیاں نو دیدار کرایا جانا ہے۔ اللہ رب العالمین وحدہ لا شریک نے حکم فرمایا جبریل جی رب العالمین میرے رب نے فرمایا جبریل جا کے جنت دے وچ براق لے گیا۔ جبریل امین علیہ السلام جنت دے اندر جنتی براق لے کے آئے، 70,000 فرشتیاں دی جماعت نال۔ اللہ نے فرمایا میکائیل تو بھی 70,000 فرشتیاں دی جماعت نو لے جا، اے اسرافیل تو بھی 70,000 فرشتیاں دی جماعت نو لے کے میرے نبی دے بوئے تے چلے جاؤ، میرے یار نو کو رب تیرا منتظر راوے سنیا، آج دی رات سے عرشاں تے آ جا، سبحان اللہ، آج دی رات عرشاں تے آ جا۔ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم فرما دے جبریل امین علیہ السلام ام ہانی دے گھر آئے نا تے حضور آرام پہ فرما دے لا ینام قلبی دے تحت تیرے تے میرے مصطفیٰ دے قدم مبارک نے بوسہ دیتا جبریل امین نے۔ یہ واقعہ اسا پہلے بھی سنے ہیں لیکن مختصر میں برات بیان کرنا چاہنا۔ حضور جانا صلی اللہ علیہ وسلم دے تلیاں مبارک کا جبریل نے بوسہ لیا، حضور نے اپنی آنکھاں مبارک نو کھولیا، تو آڈے تے میرے مصطفیٰ نے جدو کھولیا نا حضور نے فرمایا جبریل کی میں آئے، ہاتھ بن لے جبریل آج کیتی سونے ہاں رب سلام کہندہ پہ ہے تے رب تعالیٰ کہندہ میرے یار نو لے آ تے سونے ہاں تو آڈے دروازے تے جنتی برات بھی لے کے آیا، اے سارے براتی نے تے سونے ہاں تسی چلو۔ حضور جانا اٹھے
بتہا مکہ دے اندر حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم نے رفع حاجت کرنے چاہیے تے آب کوثر دیاں 2 سرائیاں حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ پیش کیتیاں گئیاں. آقا نے غسل فرمایا. تیرے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے تے شک صدر بھی ہویا. تیرے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالی نے جنت وچ جیڑا یار واسطے جوڑا تیار کیتا سی نا، لباس تیار کیتا سی، جبریل امین نے خود اپنے نوری ہتھاں دے نال تیرے تے میرے مصطفیٰ نو پہنایا. تو جانے جانا صلی اللہ علیہ وسلم نو پہنایا. حضور نے جنتی لباس پہن لیا. مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم دی بارگاہ سے جبریل امین علیہ السلام عرض کردے نے سونے ہاں اے جنتی براق کے اے دے اتے سوار ہو تے سفر شروع کریے. آمنہ دلال صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے کہ پھر ساڑھے واسطے سواری پیش کیتی گئی جیدہ قد کھچر دے قد تو چھوٹا سی تے گدے دے قد تو زیادہ سی. حضور فرماندے نے او دا رنگ سفید سی تے اس نوئی جنتی براق کہنے دے. مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو میں ساریاں اللہ رب العالمین نے انعامات تے سارے جنتی جوڑے پا کے تیار ہویا تے سواری تے سوار ہونے لگے نا تو تے میرے مصطفیٰ تے غم خار گناہگار امت دی یاد آوے. میرے آقا نے دیر کی تھی. جبریل امین علیہ السلام رب نے فرمایا جبریل میرے یار کو پوچھ میرا محبوب لیٹ کیوں کردا پیا ہے، دیر کیوں کر رہے ہیں. حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم نو جبریل عرض کردے نے سونا رب ہے کیا فرماندا ہے. حضور عرض کردے نے مولا بے شک اج دی رات بڑیاں عظمتاں تے شاناں دے نال مینوں شب اسرا دا دلہا بنا کے جنتی جوڑا پہنا کے جنتی سواری دے کے مینوں انعام و اکرام دے نال اپنی بارگاہ چ بلا رہے ہیں. لیکن سونے جدوں میری گناہگار امت قیامت والے دن اپنے قبراں وچوں گناہ دے بوجھ لے کے اٹھے گی، پل صراط دا کٹھن دن 50,000 سال دا قیامت دا دن وہ کیسے برداشت کرے گی، وہ پل صراط دا راستہ کیویں طے کرے گی. تواڈے تے میرے مصطفیٰ نے جدوں رب دی بارگاہ چ عرض کیتی نا تے رب تعالیٰ احکم الحاکمین نے فرمایا جبریل میرے محبوب نوں دس سونیا گھبرا نہ، جدوں امت دی واری آئی نا سونیا ادوں بھی راضی کر چھڈاں گا، ادوں بھی راضی کر چھڈاں گا. رب العالمین نے پیارے محبوب دے غلاموں تواڈے تے میرے مصطفیٰ نے سواری تے سوار ہون لگے رکے. رب نے فرمایا سونیا گھبرا نہ، جیدے دل دے اندر تیری محبت جلوہ گر ہوئے گی، تیرا پیار ہوئے گا، تیرا عشق ہوئے گا، تیری تعظیم ہوئے گی، تیرا ادب ہوئے گا. یوم نحشر المتقین الی الرحمن وفدا، اللہ نے قرآن دی ایت نازل کر کے اعلان کر چھڑیا سونیا گھبرانا. یوم نحشر المتقین الی الرحمن وفدا، جدو پرہیزگاراں رب دی طرف مہمان بنا کے لے جایا جائے گا. رب العالمین احکم الحاکمین نے فرمایا سونیا گھبرانا، آج تینوں جی میں شانہ پہ دینا جی دے دل وچ تیری محبت ہوئی، تیرا پیار ہویا، تیرا ادب ہویا، انہاں نوں بھی قبراں تو بعد وچ اٹھن گے نوری سواریاں پہلے انہاں دی قبراں تو کھڑی ہوں. حضرت نعیم الدین مراد آبادی رحمۃ اللہ علیہ آپ نے لکھیا کہ اس ایت کریمہ طیبہ طاہرہ دے تحت حضرت علی کرم اللہ وجہ الکریم شیر خدا حیدری قرار رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے اللہ رب العالمین وحدہ لا شریک دے محبوب متقی پرہیز بندے قبراں چ بعد اٹھن گے، انہاں دے قبراں دے اتے پہلے نوری سواریاں ہون گیاں جنہاں دے اتے زین تے پلان اور مرسا پلانا ہون گیاں اور سونے دے انہاں نوں کاٹھیاں پائیاں ہون گیاں. تواڈے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام حضرت علی کرم اللہ وجہ الکریم فرماندے نے اس ایت تو مراد متقین پرہیزگار لوگ ہیں. اللہ رب العالمین کی بارگاہ دے اندر انہاں نوں انہاں نوری سواریاں تے سوار کر کے رب دی بارگاہ چ مہمان بنا کے پیش کیتا جائے گا. تو کریم آقا صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام معلوم ہویا جڑا حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرے گا تے اس کوٹھڑی دے اندر حضور دا پیار لے کے جائے گا نا تے اللہ رب العالمین وحدہ لا شریک محبوب دی محبت دے صدقے اس نو بھی قیامت والے دن نوری سواری عطا فرمائے.
سبحان اللہ کریم آقا صلی اللہ علیہ وسلم نے پیارے غلاموں جدو تواڈے تے میرے نبی تیاری فرمائی براق تے سوار ہون لگے تیری تے میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر براق کہندا ہے سونیا لجپالا کا ودوہا دے مکھڑے والیا واللیل دیاں زلفاں والیا مازاق دے کجل والیا اج بڑی شفقت فرمائیے بڑی مہربانی فرمائیے سونیا بڑا کرم فرمایا ہے اج مینوں اس رات دے اندر اس شب معراج دی رات دے اندر مینوں اپنی سواری واسطے منتخب کیتا ہے سونیا میں اپنے مقدراں تے جتنا بھی ناز کراں اتنا کم ہے لیکن سونیا میں ایک اور ریکویسٹ کرنا چاہنا ہاں ایک اور عرض کرنا چاہنا ہاں تیرے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا براق ہن کی کہنا چاہنا ہے عرض کی دل لجپالا مازاق دے کجل والیا علم نشرہ دے سینے والیا توحا دی جبین والیا اج اللہ رب العالمین نے بھی مینوں پسند کیتا ہے سونیا تسی بھی مینوں پسند کیتا ہے لیکن عرض یہ کرنا وا جس طرح آج دی رات شب معراج دی رات تسی مینوں اپنی سواری واسطے منتخب کیتا اسی طرح قیامت دا جدو دن ہوئے گا قیامت دا جدو دہاڑا ہوئے گا لجپالا کا ودوہا دے مکھڑے والے سونیاں جس طرح یہ آج پسند کیتا ہی قیامت والے دن بھی مینوں پسند کر لوی تیرے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا براق اساں تیرے نال وعدہ کرنے ہاں جی میں اج دی رات تیرے تے سواری کر کے جا رہے ہاں قیامت دا دن ہوئے گا اساں تیرے تے سواری کران گے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے پیارے غلاموں تیرے تے میرے مصطفیٰ براق تے سوار ہو گئے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جناب اگے پیچھے دائیں بائیں حضرت میکائیل علیہ السلام 70 ہزار فرشتیاں دی جماعت حضرت اسرافیل علیہ السلام دے نال بھی 70 ہزار فرشتیاں دی جماعت ہے جبرائیل امین علیہ السلام نے رکاب تھامی حضرت میکائیل علیہ السلام نے لگام پکڑی اینا جناب فرشتے نوری فرشتے اینا دے ہتھاں دے اندر نوری قدیلہ دائیں بائیں کے پیچھے شب اسرا دا دلہا براق تے جلوہ فرمائے اے سارے فرشتے تیرے تے میرے نبی دے اگے پیچھے جناب دائیں بائیں نور دیاں قدیلہ لے کے جا رہے نے اج معلوم ہوتا ہے جنہیں فرشتوں لے کے عرش تک نور ہی نور برس رہا ہے باغ عالم میں بادے بہاری چلی باغ عالم میں بادے بہاری چلی سرور انبیاء کی سواری چلی یہ سواری سویر ذات باری چلی یہ سواری سویر ذات باری چلی ابر رحمت اٹھا آج کی رات ہے سبحان اللہ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرماندے نے پھر سارے فرشتے دائیں بائیں اگے پیچھے جناب اے فرشتے اس اقبال دینار حضور فرماندے نے سفر شروع ہو گیا چلدے چلدے ایک ریگستان دے اندر گزر ہویا جتھے جناب کھجوراں دے درخت لہراندے پہنے سر سب شاداب علاقہ ہے جبریل نے ہاتھ بننے عرض کر دینے سونیا ایتھے رک جاؤ حضور نے فرمایا رک کے کی کرنا ہے سونیا اس مقام تے 2 نفل پڑھو میرے آقا جانن دے باوجود صرف جبریل دے کول پوچھنا چاہتے سن ساڈے واسطے دسنا چاہتے سن حضور نے فرمایا کیڑی جگہ ہے عرض کردا ہے سونیا اے او مقام ہے جتھے تسی ہجرت کر کے تشریف لے کے آؤ اے سونیا عرش عظیم تو ہی اعلیٰ جگہ ہے اے عرش اعلیٰ تو ہی اعلیٰ جگہ ہے تیرے تے میرے مصطفیٰ نے 2 رکعت نفل ادا کیتے مصطفیٰ دا سفر پھر شروع ہویا آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے پھر چلدے اساں حضرت موسیٰ علیہ السلام دے مزار تو جلو گزر ہویا تیرے تے میرے مصطفیٰ فرماندے نے رأیت موسیٰ یصلی فی قبری اساں ویکھے آپ کے حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام قبر دے اندر نماز پہ پڑھ دینے اللہ دی عبادت پہ کر دینے معلوم ہویا اس تو ثابت ہویا نبی قبر تو باہر ہوئے تے قبر دے اندر دے حالات جاندا ہے مصطفیٰ جان رحمت نبی قبر دے اندر ہون تے باہر دے حالات جان دے فریاد امتی جو کرے حال زار پہ
فریاد امتی جو کرے حال زار پہ ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو۔ تیرے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اساں ویکھیا جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام رائیت موسیٰ یصلی فی قبری، قبر وچ نماز پہ پڑھتے نے۔ ایتھے شیخ محقق شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ اپنے خطبہ معارج النبوت دے اندر لکھتے نے، آپ فرماندے نے کہ ہر نبی اللہ نے شان عطا فرمائی ہے، ہر نبی اے مقام و مرتبہ عطا فرمایا ہے کہ نبی قبراں دے وچ زندہ ہوندے نے۔ سارے نبی قبراں دے وچ زندہ ہوندے نے اور رب تعالیٰ دی عبادت بھی کردے نے، بلکہ فرمایا جنت دے وچ رہن والے مکی دے جنت بلا تکلف اللہ دی عبادت کردے نے۔ شیخ محقق شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نے سانوں عقیدہ عطا فرمایا نبی مردہ نہیں، نبی زندہ ہوندا ہے، نبی زندہ ہوتا ہے۔ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم فرماندے نے، پھر اگے سا گزر گئے آقا فرماندے نے، پھر بیت المقدس کے اندر جدو داخلہ ہویا جبریل امین علیہ السلام نے بیت المقدس دے دروازے تھے، آقا کریم فرماندے نے حضرت جبریل نے انگلی دا اشارہ کیتا، پتھر دے اندر سوراخ ہو گیا، اس دے نال براق نو بن دتا گیا۔ یہ سارے فرشتے تیرے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے استقبال دے واسطے مسجد اقصی وچ بھی کمر بستہ ہو کے ادب دے نال کھڑے نے۔ جدو حضور انہاں دے سامنے آئے تمام فرشتیاں نے تیرے تے میرے نبی نو سلام کیتا، السلام علیکہ یا اول یا آخر یا حاصر۔ تیرے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سلام کیتا، حضور جان دے سن سلام کنجدہ کیویں کیتا ہے، لیکن جبریل دے کول پوچھنا ساڈے واسطے سبق سی۔ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جبریل انہاں نے اول کیوں کیا، انہاں نے حاصر کیوں کیا، انہاں نے آخر کیوں کیا؟ جبریل امین علیہ السلام عرض کردے نے اللہ جبالا اول اس واسطے کہ کیا کہ اللہ رب العالمین وحدہ لا شریک نے سب نال پہلے تواڈی شفاعت نو قبول کرنا ہے، شفیع بنایا ہے، تانوں شفیع بنایا ہے۔ تیرے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جبریل عرض کردے نے سونیا آخر اس واسطے انہاں نے کیا ہے کہ اللہ دے پیارے معبود صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین نے تانوں آخری نبی بنا کے بھیجے ہے۔ جبریل امین عرض کردے نے سونیا حشر اس واسطے کیا ہے کہ حشر دیاڑے سب نال پہلے تواڈی قبر کھلے گی اور سب نال پہلے تسی رب تعالیٰ دی بارگاہ دے وچ جاؤ گے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں حضور فرماندے نے پھر آدم تو لے کے عیسیٰ تک سارے نبیاں نے مینوں مرحبا مرحبا کیا، سب نے استقبال کیتا۔ تیرے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ سلام عرض کیتا، تیرے تے میرے مصطفیٰ سلام عرض کرن تو بعد جبریل نے کیا کہ سارے صفاں بنا لو، آدم تو لے کے عیسیٰ تک سارے نبیاں نے صفاں بنا لیاں، سارے نبی صفاں دے اندر نے۔ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں پھر جبریل امین علیہ السلام نے اذان پڑھی، اذان تو بعد تکبیر ہوئی، تکبیر ہون تو بعد اے سارے منتظر ان کے امام کون بنے گا؟ تیرے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جبریل آگے بڑھے، انہیں میرا ہاتھ پکڑیا، نوری ہاتھ پکڑ کے مصلی تے کھڑا کر دیتا ہے۔ قربان جماعت سادے وچ سونے میرے پڑھ کے نماز پیچھے تیرے نبیاں نو بھی ایک کہنا پیا سونا تیرے جیا کوئی نہیں۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم نے پیارے غلاموں آقا فرماتے نے میں امامت کرائی، آج حضور امام نے سارے نبی مقتدی نے، حضور امام نے سارے نبی مقتدی نے تے تشہد دے اندر بیٹھ کے سارے نبیاں نے پڑھیا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ ورسولہ۔ سبحان اللہ، کیونکہ اللہ تبارک و تعالی نے میثاق والے دن نبیاں کل جڑا عہد لیا سی وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن کتاب
وحکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرنہ قال اقررتم واخذتم على ذلکم اصری قالوا اقررنا قال فاشهدوا وانا معکم من الشاہدین۔ اے اللہ نے عہد لیا سی کہ اگر میرا نبی تواڈے دور میں آ جائے اپنی نبوت چھڑ دینی ہے، اپنی رسالت چھڑ دینی ہے، میرے نبی دا کلمہ پڑھ لینا ہے، میرے نبی دا دین اختیار کر لینا ہے۔ اے رب نے عہد تک کیتا ہویا سی لیکن پورا کیویں ہویا؟ اللہ نے مسجد اقصی دے اندر سارے نبیاں نوں تیرے تے میرے مصطفیٰ دا مقتدی بنا کے اے جڑا عہد لیا سی رب نے پورا فرمایا ہے۔ حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم فرماندے نے نماز چلو ہو گئی تیرے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، کیونکہ نماز پہلے نبی بھی پڑھ دے سن۔ آدم نے فجر پڑھی، ابراہیم نے عصر پڑھی، کئی نبیاں نے مغرب پڑھی، کئی نے عشاء پڑھی، یعنی ایک ایک نبیاں نے اے نمازاں دی مجموعہ اللہ رب العالمین نے 5 نمازاں مصطفیٰ دی امت واسطے رکھ چھڑیاں نے۔ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم نے پیارے غلاموں، لیکن جمعہ المبارک کسے نبی نے نہیں پڑھیا، کسے نبی دی امت نے نہیں پڑھیا۔ اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم فجر بھی نبی نے پڑھی، ظہر بھی پڑھی، عصر بھی پڑھی، مغرب بھی پڑھی، عشاء بھی پڑھی۔ یہ سارے نبیاں دی عبادتاں دا مجموعہ اللہ نے نماز سارے محبوب دے امتیاں نوں عطا فرمائی، لیکن جمعہ کسے نبی دے دور دے اندر نہیں، کسے نبی نے نہیں پڑھیا، کسے امتی نے نہیں پڑھیا۔ اللہ نے فرمایا سونیا اے جڑا میں وعدہ پہ کرنا وا تیری امت دی بخشش دا، میں جمعہ المبارک دا دن عطا فرماندا پیا، میں شان والا دہاڑا عطا فرماندا پیا۔ اے سونے حبیبا جڑا تیرا امتی جمعہ المبارک والے دن آ کے میری بارگاہ وچ جھک جائے گا، میں ہفتے دے سارے گناہاں نوں معاف فرما دے گا۔ اے جمعہ المبارک حضور دے صدقے بس امت نوں ملیا، حضور دے صدقے اساں گناہگاراں نوں رب نے عطا فرمایا۔ حضور فرماندے نے آدم کھڑے ہو گئے، آدم علیہ السلام نے رب دی تعریف کی تھی، اللہ نے جو انعامات عطا فرمائے انہاں دا ذکر کیتا۔ اس کے بعد ابراہیم کھڑے ہو گئے، اللہ دی وحدانیت دے ڈنکے بجائے ربوبیت دا تذکرہ کیتا۔ اللہ نے مینوں شان عطا فرمائی۔ نوح تو بعد حضرت ابراہیم تو بعد نوح علیہ السلام نے بھی اللہ دے فضائل جڑے ربوبیت دے ڈنکے بجائے، حضرت یحییٰ، حضرت یعقوب، حضرت زکریا، حضرت یوسف، حضرت موسیٰ کلیم اللہ، حضرت داؤد علیہ نبی اللہ، اللہ نے سارے نبی حضرت آدم تو لے کے عیسیٰ تک ہر نبی نے مسجد اقصی دے اندر خطبہ دیتا۔ سب آخر دے اندر تیرے تے میرے مصطفیٰ کھڑے ہو گئے۔ حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم نے رب تعالیٰ دی حمد و ثنا کی تھی۔ حضور فرمایا اے نبیاں دی جماعت، اللہ نے مینوں ساریاں نوں ود کے فضیلتاں عطا فرمائیاں نے، سب کے تو ود کے شان عطا فرمائیاں نے، مینوں امت مرحومہ عطا فرمائی۔ کنتم خیر امت اخرجت للناس والی شان والی اللہ نے امت عطا فرمائی۔ اللہ نے مینوں کلام آخری کلام جڑیاں ساریاں کتاباں تے صحیفیاں دا سردار عطا فرمایا۔ اللہ نے دین اسلام سب نال سونا مینوں عطا فرمایا۔ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے میرے واسطے روح زمین کو مسجد بنا دیتا، اللہ نے میری امت واسطے مٹی نو تیمم دا درجہ عطا فرمایا۔ پہلے نبیاں دے اندر، پہلے نبیاں دی امتاں دے اندر غنیمت دا مال جڑا جنگ دے وچ مال ملدا سی وہ جائز نہیں سی۔ مصطفیٰ فرمایا اللہ نے میری امت واسطے مال غنیمت نو بھی جائز قرار دیتا۔ مصطفیٰ جان رحمت دے پیارے غلاموں، تیرے تے میرے مصطفیٰ نے جدوں اپنی تمام شاناں تے اپنی امت دیاں شاناں بیان کیتیاں، سارے نبیاں دی جماعت مصطفیٰ جلوہ فرما دے منبر تے آقا نے خطبہ دیتا تے جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام تیرے تے میرے مصطفیٰ دے جد امجد ابراہیم خلیل اللہ کھڑے ہو گئے، سارے نبیاں نو خطاب کر کے
سارے نبیاں نو مخاطب کر کے فرماندے نے اے نبیاں دی جماعت بہذا فضلکم محمد اے جڑا حضور پہ فرماندے نے انہاں عظمتاں تے فضیلتاں دی وجہ دے نال اللہ نے اس محمد نو ساڈے ساریاں نال بہتیاں فضیلتاں دا سبحان اللہ یوں تو سارے نبی محترم ہیں مگر یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے سبحان اللہ حضرت ابراہیم خلیل اللہ نے کی کیا بہذا فضلکم علی محمد قربان جاواں تیرے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی عظمتاں دے شاناں مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس تو بعد اے سارا سلسلہ ہون تو بعد یہ بھی وقت لگیا حضور فرماندے نے جبریل نے عرض کیتی سونیا ہن اگے تشریف لے چلو ہن اگے تشریف لے چلو مسجد حرام تو لے کے مسجد اقصی تک اے واقعہ اللہ نے قرآن میں اندر بیان فرمایا اگے بھی نشانیاں دا ذکر فرمایا رب فرماندا ہے سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر اللہ رب العالمین نے فرمایا سبحان الذی اے معراج کران والا اے عرشاں تے بلان والا سبحان پاک ہے جڑا کن کوے ساری کائنات نو بنا چھڑدا ہے جڑا کن کوے ساری کائنات نو تخلیق کیتا اس رب العالمین نے محبوب نو معراج کرائیے تے محدثین لکھ دے نے کہ جڑا رب العالمین نے فرمایا اسرا بعبدہ لیلا تھوڑے کے وقت دے اندر اے فرمایا کوئی سال دا وقت نہیں اے کوئی مہینے دا وقت نہیں اے کوئی جناب دنہ دا وقت نہیں اے کوئی جناب ہفتے دا وقت نہیں دنہ دا وقت نہیں گھنٹیاں دا وقت نہیں اے جناب سیکنڈاں دا وقت نہیں اے سیکنڈاں تو بھی کم چند لمحیاں دے اندر تیرے میرے مصطفیٰ نو رب نے معراج کرائیے محدثین نے کیا کوئی کوے مہینے لگ گئے کوئی کوے سال لگ گئے دن لگ گئے ہفتے لگ گئے دن لگ گئے گھنٹے لگ گئے منٹ لگ گئے نا بس لیلا محدثین نے تھے جناب تفسیر کی تھی جڑا لیلا فرمایا کہ رات دے تھوڑے تو کم حصے دے اندر مصطفیٰ معراج مکان لا مکان دی سیر کرائی لجپالا کا صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں میں اکثر کہنا حضور نو عقل نال نہیں منیا جا سکتا حضور نو عقل دے نال نہیں منیا جا سکتا ہے عقل دے وچ سمجھ نہیں آندی حضور دی شان دا وراء الورا ہے مصطفیٰ دا ادنا جیا فقیر حضور دی امت دا ادنا جیا مومن اولا جناب عقل نال سمجھنا نہ کافی مصطفیٰ دی ذات دا وراء الورا ہے حضور دی ذات دا وراء الورا ہے لیلہ فرما کے نا اللہ رب العالمین نے ایک قصہ ختم کر چھڑیا کہ اے لوگ تجربے کرتے رہیں گے قیامت تک کڑھتے رہیں گے حضور کیویں آئے تے کیویں گئے اللہ نے فرمایا سبحان اے معراج کران والا اے رات بلان والا میں رب العالمین عقل دے نال اے گل سوچیے نا جی تے عقل وچ نہیں آ کتنیاں صدیاں بعد حضور دے غلام حضرت معین الدین چشتی اجمیری پاک و ہند نہ لاڑا سارے بولو انشاءاللہ تو ہم میں گل جڑی سنان لگے نا معین الدین چشتی اجمیری لاڑے دے انشاءاللہ تہاڈا روح ہی تازہ ہو جائے گا سینے وچ ٹھنڈ بھی پے گی معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ ہے بھی کوئی عام ولی نہیں آپ نے قطب الدین بختیار کاکی نو آپ دے مرید تے مرید دا مرید بابا فرید الدین آپ نے فرمایا قطب الدین
بابا سدے سن معین الدین چشتی پیر بابے قطب الدین بختیار کاکی نو بابا فرماندے سن فرمایا بابا آ جڑا شہباز آدے جال وچ فسائے نا فرید الدین نو اے اپنا مقام سدرۃ المنتہا تو تھلے نہیں بنائے گا فرید الدین دی ایڈی شان پیر دے دادا پیر دی کتنی شان معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ نہ درس و باعث کرتے پہنے تے حضور دے مراج دا ذکر بیٹھا سبحان اللہ ایک تماشا کرن والا نہ یہ ہن تاں تھوڑے ہی ملدے نے اگے لوگ پنڈاں دے وچ بھی شہراں وچ لوگ تماشے کرن والے ہوندے سن بعد دے کول بندر وغیرہ ہوندا سی کئیاں کول رچ وغیرہ اون نال تماشا کردے تے اگے انج ہوندا سی ماحول کے پنڈ دے وچ کوئی آ جانا تماشے والا تے سارے پنڈ اکٹھا ہو جانا چلو یار تماشا ویکھیے پھر اودی خدمت بھی کردے ہیں اے جناب نا معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دے مریدین بیٹھے نے یہ آ کے نا تماشا یہ لایا چند گھڑیاں جدوں انہیں تماشا کیتا نا جاب نے مرید نو گلے نو بلا کے دیا وہ آ گیا آپ نے فرمایا تو جڑا تماشا کردا پیا ہن ساڈے کول بھی کوئی تماشا سن لے ساڈا بھی ویکھ لے یہ بیٹھا رہا تے معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے تواڈے تے میرے مصطفیٰ دی معراج دا تذکرہ کیتا نا یہ کھڑا ہو گیا کہنے لگا بابا جی گل یہ ہے جی تسی کہندے پے ہو کہ مسجد اقصی وچ گئے مسجد حرام تو جبریل آئے اتنا سفر کیتا پھر پہلے دوسرے تیسرے چوتھے پنجویں چھویں ستویں بیت المعمور پھر عرش معلیٰ پھر رب نال گلاں باتاں ہوئیاں پھر حضور آئے انڈی ہل رہی سی بستر گرم سی پانی چل رہا سبحان اللہ میں قربان جاواں میرا وجدان کہندا رب کعبہ دی قسم نہیں حضور جانے جاننا دے جسم اتھر حضور دے رہن دے نال ایک کائنات دا نظام چل رہا تیرے تے میرے نبی نے جو ہی اس سر زمین تو اپنا قدم مبارک انج چکیا نا انج تھوڑا جہا اٹھیا ہے اللہ نے سارا نظام بند کر چھڑیا سارا نظام بند کر چھڑیا حضور اتنا عرصہ گئے معراج تے گلاں باتاں ہوئیاں سارا کچھ ہویا تیرے تے میرے نبی جو ہی قدم زمین تے رکھیا اللہ نے نظام چلا چھڑیا پتہ چلیا حضور ہے کہ نے نظام چل رہے تیرے تے میرے مصطفیٰ دے حاضر و ناظر اور زندہ ہوندی سب نال بڑی دلیل ہے اعلیٰ حضرت نے ہمیں نہیں کیا آپ نے فرمایا وہ نہ تھے تو کچھ نہ تھا وہ نہ تھے تو کچھ نہ تھا میرے تے تیرے نبی نے فرمایا آدم تا اجے تک مٹی تے پانی وچ نہیں سن میں اس تو بھی 1000 سال پہلے رب دی بارگاہ وچ نبی سا میں رب دی بارگاہ وچ نور سا نورا نبی کا من نوری اللہ نے میں اپنے نور دے وچوں پیدا فرمایا مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام مصطفیٰ جان رحمت میں اللہ حضرت کا ذکر کر رہا تھا آپ فرماتے رہے وہ نہ تھے کچھ نہ تھا گر وہ نہ ہو کچھ نہ ہو جڑے کہتے ہیں نبی ٹر گئے نبی بس دنیا سے چلے گئے نانا ساڑھا عقیدہ نہیں وہ نہ تھے کچھ نہ تھا گر وہ نہ ہو کچھ نہ ہو اے سنیو آدھے مقدران دے ناز کرو وہ نہ ہو کچھ نہ ہو حضور نہیں تے کائنات دا نظام نہیں چل سکدا ایک گنبد خضرا دے مکین دا صدقہ نے کائنات دا نظام چل رہے وہ نہ تھے کچھ نہ تھا گر وہ نہ ہو کچھ نہ ہو جان ہے وہ جہان کی جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے اے جان ہوئے اے روح دی جڑی لڑی چلدی ہوئے تے پھر جدوں بھوک نکل جاوے تے اگلے چکدے نے تے قبر مٹی تھلے آندے چل وی ہن چل جان ہے وہ جہان کی جان ہے لقد من اللہ قرآن بھی شاید لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ رب العالمین فرماندا ہے نبی تو تہاڈیاں جاناں تو بھی زیادہ قریب ہے سبحان اللہ اللہ شارک تو قریب ہے نبی جان تو بھی زیادہ قریب ہے مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے ساڑھے بزرگاں نے کتنا سچا تے سچا تھانو عقیدہ سنی اپنے مقدران دے ناز کا اے باقی سارے فرقے جہنم دے گڑیاں چ گڑے تیرے تے میرے مصطفیٰ جان رحمت نے فرمایا میری امت دے 73 فرقے ہوں گے ایک ہی جنتی ہے
جنتی بھی ایک کے تعداد میں بھی سارے نال بہت ہوئے گا، جماعت بھی بڑی ہوئے گی۔ میرے صحابہ، میرے اہل بیت تے قرآن اور میری سیرت کے مطابق زندگی گزارن والے، کوئی کسے نو نہیں مندا، کوئی کسے نو نہیں مندا، کوئی کسے نو نہیں مندا، الحمدللہ اسی سارے نو مندا۔ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے آپ نے فرمایا بیٹیا سب کلوی تماشا دیکھ لے۔ جدو سارا معراج بیان کیتا کھڑا ہو گیا، کہنے لگا بابا جی مینوں گل سمجھ وچ نہیں آئی، یہ کیویں ہو سکتا ہے کہ بندہ رات دے تھوڑے حصے دے اندر مکان و لا مکان تک ہو کے آ سکتا ہے؟ فرمایا نہیں یقین کہنا نہیں مندا، فرمایا چل آ جا کول آ جا۔ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جس مقام تے کھڑے سکتے آپ دے کمر دے مگرے ایک دروازہ سی، ایک کھڑکی سی۔ حضرت معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ نے وہ ہاتھ پکڑیا، اس کھڑکی دے اندر داخل کیتا، فرما جا لنگ جا۔ جدو لنگ گیا کھڑکی بند کر گئی۔ اے جناب تماشے آلا جدو اس کھڑکی دے اندر داخل ہویا، جہانی اور سی، سبحان اللہ، جہانی اور سی، ملکی اور سی، لوگ سر سبز و شاداب علاقے دے اندر ایک جناب چند دن مزدوری کی تھی، ایک جناب مالک بن گیا، روپے پیسے والا بن گیا۔ ایک جناب اس نے پھر اس ملک دے اندر اس علاقے دے اندر شادی کر لئی۔ شادی کرن تو بعد بیوی بچے ہو گئے، بچے بڑا عرصہ گزر گیا، بڑا وقت گزر گیا۔ یہ پہلے تماشے کرن والا ہے، لوگاں کو روپیہ پیسہ ٹکا منگن والا ہے، ہن ایشو راج ایشو آرام دی زندگی ہے، بڑی شان و شوکت والی زندگی پہ گزارتا ہے۔ وقت گزردا گیا، کئی سال جدوں گزر گئے نے، ایک بیٹی جدوں اتنے سال گزر گئے، بیوی بھی نے، بچے بھی بہت زیادہ نے۔ میں جناب حضور دے دور دا واقعہ نہیں پہ سناندا، اے حضور دے 1400 سال بعد اے جناب پاک و ہند دا لاڑا معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دی گل پہ سنانا۔ تیرے تے میرے نبی دی امت ایک ولی کامل دی، ایک جناب کامل ولی دی گل پہ سنانا معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ۔ پھر وقت ہو گیا، آپ اسی طرح خطبہ پہ دیندے نے، دل دے اندر خیال آیا بیلی نو تماشا وکھان واسطے بھیجیا سی، ہن وقت ہو گئے۔ اے جناب ٹردا ٹردا اس باری دے کول جدوں گزریا، آپ نے ہاتھ پکڑیا تے چھک لیا، فرمایا کتنا تو سانو تماشا وکھایا سی، اس تو ود کے اساں تینوں تماشا وکھا چھڈیا۔ سبحان اللہ۔ اے جناب آیا وہ دربار ہے، وہی جناب تماشے والے ساز و سامان پہنے۔ اے جناب دنیا بدل گئی۔ آپ نے فرمایا تا سن میرے محبوب دا، میرے نبی دا، میرے مصطفیٰ دا معراج دے بارے چ کی کہنا ہے؟ اے جناب تماشے والا معین الدین چشتی اجمیری دے قدماں وچ ڈگ پیا، عرض کردا ہے سونیا تو ہی شاناں والا ہے، نبی بھی شاناں والا ہے۔ سبحان اللہ۔ آپ نے فرمایا جنہ کو تو تماشا سانو گایا اس تو بہت وفا چھڑے آ جاؤ۔ پھر اسے مقام دے آ گیا، فرمایا دس ہے یہ ہو سکتا ہے کہ نہیں حضور مکان اللہ مکان دی سیر کر سکتے ہیں؟ آندہ ہاں سونے ہاں کر سکتے ہیں۔ کریمہ کا صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام، آج بھی کئی بندے حضور دی معراج دا انکار کرتے ہیں، کئی مذہب کئی مسلک دے بندے کہندے نے جی بس معراج اللہ دا قرآن دے اندر، مسجد حرام تو مسجد اقصی تک کہ سنیاں نے ایویں بنایا ہوا ہے، ایویں نہیں بنایا، حضور خود آ کے دسیا کہ جیڑا معراج نو مسجد حرام تو مسجد اقصی تک مندا ہے وہ تک قرآن دے مطابق مندا پہ ہے، کہ جیڑا پھر پہلے آسمان تو لے کے مکان و لا مکان تک مندا ہے، الذین یؤمنون بالغیب دے مصداق دے مطابق ہے۔ تیرے تے میرے نبی دے یار صدیق نے بھی تو کچھ نہیں سنیا سی، اسا تو چلو سننے ہاں حضور نے معراج کی سن سنا کے پھر دین وچ آندا ہے، لیکن صدیق نے تو کوئی گل سنی بھی نہیں سی۔ کہ کافر ابو جہل نے آکھیا کوئی کہے مکان و لا مکان دی سیر ہو سکتی ہے، رات دے تھوڑے حصے وچ یہ گل عقل چ آ سکتی ہے؟
فرمایا پہلے یہ دس کیا کنے پچھو تک سارے بولو فرمایا ابو جہل نے گل جڑی کردا پیا پہلے یہ دس کیا کنے انہیں کہا تیرا یار محمد کے اندر ہے تیرا یار محمد کے اندر ایڈا بڑا دعویٰ کیتا ہے فرمایا ابو جہل منہ بند کر لے اے یاراں دا طریقہ ہوندا ہے عشق مصطفیٰ ہوندا ہے فرمایا منہ بند کر جڑا ابو بکر صدیق پیو حضور دے بارے چ گل کرے تے تھپڑ مار دے وہ ابو جہل نو معاف کر سکدا ہے حضرت ابو قحافہ نے اجے تک ایمان نہیں لیا سی تے باپ نو تھپڑ مارے ابو بکر صدیق نے حضور نے فرمایا ابو بکر یا تیرا ابا سی تے ابے نو چنڈ مار دتی یا رسول اللہ تواڈے بارے چ نصیبہ گل کیتی ہے میرے کول برداشت نہیں رب کعبہ دی قسم ہے سونیا جی دے قبضے چ ابو بکر دی جان ہے اگر ابو بکر کو اس وقت تلوار ہوندی نا تے پیو دی دھون بھی لا دینی سبحان اللہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے صحابی کہنا فرمایا اے ابو جہل ہن منہ بند کر لے اگر میرے مصطفیٰ فرماندے نے نا کہ میں رات دے تھوڑے حصے وچ مکان و لا مکان دی سیر کر کے آیا تے گل سمجھن تے سوچن دی بڑی دور دی گل ہے میں ابو بکر اس گل دی مور لانا تصدیق کرنا میرے آقا سچ فرماندے نے میرے حضور سچ پہ فرماندے نے اللہ نے فرمایا جبریل جا میرے یار دی بھی عطا بڑی پسند ہے آج تو بعد ابو بکر نو اسی صدیق دا لقب عطا فرمانے ہاں میرے یار دا بغیر سنیا اس نے گل دی تصدیق کر سکی والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون اللہ نے قرآن دی آیت نازل کر سکی حضرت ابو بکر صدیق دی شان دے اندر سچ لے کے آن والا اور سچ دی تصدیق کرن والا سچ لے کے آن والا مصطفیٰ جان رحمت اس دی تصدیق کرن والے ابو بکر صدیق نے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون ثابت ہو گیا حضور جانے جاننا اس کائنات دے وچ جلوہ فرمانے کائنات دا نظام چل رہا ہے حضور نہ ہون کائنات دا نظام نہیں چل سکتا آقا نے قدم اٹھایا نظام بند ہو گیا مصطفیٰ جان رحمت نے قدم رکھیا اللہ نے نظام پھر چلا حضور جاننا پہلے اسمان سے گئے دروازہ کھٹکھٹایا آواز آئی کون فرمایا جبریل تیرے نال کون نے مصطفیٰ جان رحمت نے دروازہ کھول کے حضور داخل ہوئے پہلے اسمان تے آدم علیہ السلام نے نام ملاقات ہوئی آدم علیہ السلام نے فرمایا السلام علیکہ مرحبا بالنبی صالح والعبد الصالح تیرے تے میرے مصطفیٰ نے سلام کیتا مرحبا دی صداواں دتیاں حضور جانا دوسرے اسمان تے گئے حضرت یحییٰ تے حضرت عیسیٰ دے نال ملاقات ہوئی انہوں نے بھی کیا مرحبا بالنبی صالح والاخی صالح اے بھائی تو ساڈا سلام ہوئے اے بھائی تو مرحبا ہوئے حضور فرمانے دے تیسرے اسمان تے گئے حضرت یوسف علیہ نبینا علیہ السلام اس نے یوسف پر کٹے مصر میں انگشتے زنان سر کٹاتے ہیں یا رسول اللہ سر کٹاتے ہیں تیرے نام پر مردان عرب ایتا اس نے یوسف نو بیت کے گناہ کٹیاں سرنا ہونا تو مصطفیٰ جان رحمت دے تا نا تو آج تک بھی حضور دے غلام کٹتے آ رہے ہیں اکال دی گالے ممتاز قادری نے بھی گھرے وچ پھندا پایا کہ نالے لبائی کہ یا رسول اللہ دی سلام علیہ انہیں کیا پھندا بھی لان دی ضرورت نہیں پہلے میں جڑے معبود دی خاطر جا رہے ہیں وہ آ رہے ہیں انہوں نے انتظار پہ کرنا تسی اپنا ہاتھ نہ پائے اے تا یار دے واسطے کیونکہ ممتاز قادری نے کیا حضور نے اپنے مینو کچہری کے اندر بلا کے فرمایا ہے ممتاز ہن آگے ان جانا چاہنا ہے یا پھانسی دا جھولا جھول کے آنا چاہنا ہے سوڑیاں ایویں دا آیا بیٹھا جڑی چا سوتھے آنی ہے نا جھول کے سوڑیاں ہو بھی لے کے آنا چاہنا قاضی علم دین شہید نو بھی حضور نے کچہری کے اندر بلایا فرمایا علم دین کافراں دی قید وچ اگر چاہنے تے نہیں آ جا سونے انج نہیں آواں گا لوگ کی کہیں گے اس واسطے سونیاں میں پھانسی جھول کے ہی آواں گا تیرے تے میرے مصطفیٰ دے نام تے آج بھی عاشق کٹ رہے حضور فرماندے نے تیسرے اسمان تے حضرت یوسف نال ملاقات ہوئی تو ٹائم ہو گیا ہے عزیزان محترم انشاءاللہ آخری جمعہ المبارک کا آئندہ انشاءاللہ اس تے
حضور جانے جانا حضور تے رب تعالیٰ دے نال جڑی ملاقات ہوئی انشاءاللہ اس کا ذکر ہوئے گا، انشاءاللہ بڑا مزہ آئے گا۔ اور الگ انداز دینا معراج شریف ہر علماء کرام بیان کرتے ہیں، لیکن ہر ایک کا اپنا اپنا انداز ہوتا ہے۔ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم کے پیارے غلام آخری میسج یہ ہے کہ اس ملک کے پاکستان کے اندر حالات بڑے خراب نے اور معیشت دا رونا روندے ہویاں سانو غریباں جناب ظلم و ستم دی چکی دے اندر پھسیا جا رہے۔ اس حوالے دے نال تحریک لبیک پاکستان دی طرفوں 27 فروری بروز پیر والے دن ہڑتال شٹر ڈاؤن ہڑتال دا انہوں نے اعلان کیتا ہے۔ یہ دے وچ میرے بھی بچیاں دا مستقبل ہے، تواڈے بھی بچیاں دا مستقبل واسطے تحریک کھڑی ہوئی ہے کہ انہاں ظالماں نے ہر شے اپنا پروٹوکول یہ اعلان کرن دے نال کچھ حالات صحیح ہوئے نے، انہوں نے اعلان کر دیتا ہے ساڑھے وزیر اعظم نے کہ سرکاری پروٹوکول کام کرو، گڈیاں کام کرو، اپنے ملازم کام کرو۔ بھائی جی کروڑاں روپیے 1.5 لاکھ دے قریب وزراء دیاں گڈیاں نے تے انہاں دے تیل ہے، پھر انہاں دے جناب یہ سارا کچھ ہے۔ بعض بندے یہ بھی خیال کرتے ہیں یا سیاست دیاں گلاں کوئی حرام نہیں گناہ نہیں نے۔ میں قرآن کو ثابت کرنا جدو حضرت یوسف نو عزیز مصر نے کیا نا کہ اے جڑا تسی خواب دی مینوں تعبیر دسیے اے قید کیویں ختم ہو سکتا ہے، تے آپ نے فرمایا اے ایویں نہیں دساں گا، پہلے مینوں وزیر خزانہ بنا۔ 13واں سپارہ پڑھو وما ابرئ نفسی ان النفس، یہ سارا سپارہ پڑھو نا تمہیں پتہ لگ جائے گا۔ اور حضور جانے جانا دے غلاموں سارے بنی اسرائیل دے نبی سیاست کرتے آئے، تو آڈے تے میرے مصطفیٰ نے بھی سیاست کی تھی، صحابہ کرام خلفۂ راشدین نے بھی سیاست فرمائی۔ اے سارے محکمے حضرت ابو بکر دے بنائے ہوئے ہیں۔ لہذا آج ملک واسطے اس وطن واسطے آج اساں جناب چھپ کر کے بہ جاؤں گے تے انہاں نے سانو نتاڑ دینا نہیں، یہ ملک ڈیفالٹر ہو جائے گا، پھر اسی جناب غلام بن جاؤں گے۔ اس واسطے آج اپنے مستقبل واسطے اپنے بچیاں نے مستقبل واسطے اٹھو۔ اگر ساتھ نہیں دے سکتے نا کم از کم درد رکھو یار، اہل وطن آسی تے اسی اپنے وطن دے ہر بچے ہر عزت واسطے اسی جتھے بھی ساری ضرورت ہوئی اسی کھڑے ہونے واسطے۔ کیوں جی یہ ہونا چاہیے، اسی اگر نہیں چل سکتے تو کم از کم برا نہ کہیں۔ لہذا طریق لبیک نے بڑا بڑا سٹیپ لیا ہے، یہ سارے ہمدردیاں ہونی چاہیے وطن واسطے۔ اساں نے ساتھ رضوی نو نہیں ویکھنا، اسی کسی جناب لیڈر نو نہیں ویکھنا، اسی اپنے وطن نو ویکھنا ہے کہ وطن واسطے کھڑے ہوتے ہیں۔ اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول فرمائے۔ وآخر دعواہم ان الحمد للہ۔